بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جس طرح کہ تساں جاندے ہو کہ رمضان المبارک دا بڑا ہی بابرکت، رحمتاں آلا پوتر مہینہ شروع ہو گیا۔ اس مہینے نوں اللہ پاک نے اپنا مہینہ قرار دتا ہے۔ ایہدے وچ ہر عمل دا اجر جیہڑا اوہ ودھ جاندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان آ کہ نفل جیہڑا اوہ فرض دے برابر آ جاندا ہے اور فرض دا جیہڑا اجر آ، ثواب آ، اوہ 27 گنا ودھ جاندا ہے۔ اللہ پاک سانوں رمضان المبارک دیاں برکتاں کٹھیاں کرن دی ہمت تے توفیق عطا فرمائے۔ اللہ پاک سب لئی رزق دے ذریعے کھول دوے، اللہ تعالیٰ سب نوں آسان رزق عطا فرماوے۔ رمضان دے مہینے چ اساں کوشش کراں گے کہ روز قرآن پاک توں کوئی اک واقعہ، اک قصہ جیہڑا اوہ تہاڈے نال بیان کریے، تاکہ ماں بولی پنجابی دے وچ قرآن دے تعلیمات جیہڑیاں اوہ ساڈے تک پہنچ سکن تے اساں اپنی ماں بولی دے وچ اوہنوں سمجھن دی کوشش کریے۔ اج دی پہلی ویڈیو ہے، پہلا روزہ، تے اساں اج ویڈیو جیہڑی بناؤن لگے آں، ایہدا جیہڑا اساں ٹاپک رکھیا، اوہ ایہہ رکھیا کہ جنتی لاٹھی یا جنتی ڈانگ۔ ایہدے بارے چ ایہہ ہوندا کہ ایہہ حضرت موسیٰ علیہ السلام، اللہ پاک دے بڑے جلالی اک نبی سی، اوہناں دے کول اک لاٹھی سی جیہڑی اوہناں دے قد برابر 10 ہتھ لمبی سی۔ ہتھ ہونا گٹ توں لے کے انگلیاں تک نہیں، بلکہ ایہہ کوہنی توں لے کے انگلیاں تک دا جیہڑا جسم دا حصہ، ایہنوں ہتھ آکھیا جاندا ہے۔ تے 10 ہتھ اوہ لمبی سی تے اوہدے سرے دے اتے دو شاخاں سن، جیہڑیاں کہ رات دے ٹائم جگن لگ جاندیاں سی، جیویں اج کل ٹیوب لائٹاں جگدیاں۔ ایہہ لاٹھی حضرت آدم علیہ السلام، جیہڑے کہ تمام انساناں دے باپ آ، اوہ جدوں جنت چوں زمین تے آئے تے اپنے نال جیہڑیاں اوہ چیزاں لیائے، اوہناں دے وچ اک ایہہ لاٹھی وی ہے۔ باقی جیہڑیاں چار چیزاں، اوہناں دے وچ اک عود، خوشبودار لکڑی، پوری دنیا دے وچ سب توں مہنگی خوشبو جیہڑی گنی جاندی ہے، اوہ عود دی خوشبو گنی جاندی ہے۔ اوہ نال لیائے انجیر دیاں پتیاں، انجیر اک پھل ہے، اوہدیاں پتیاں۔ فیر اس توں بعد خانہ کعبہ بیت اللہ دے وچ جیہڑا اک پتھر لگیا ہویا حجر اسود، چوتھی چیز ایہہ وا۔ اور پنجویں چیز اللہ دے بڑے ہی شان والے پیغمبر حضرت سلیمان علیہ السلام دی انگوٹھی۔ ایہہ اوہ پنج چیزاں جیہڑیاں اوہ جنت دے وچوں اپنے نال زمین تے لے کے آئے سی۔ حضرت آدم علیہ السلام توں وراثت دے وچ ایہہ لاٹھی کئیاں پیغمبراں دے کول آئی تے چلدی چلدی حضرت ایوب علیہ السلام، اللہ تعالیٰ دے بڑے صابر نبی، اوہناں دا صبر پوری دنیا، پوری تاریخ دے وچ مشہور آ، اوہناں دے کول پہنچی۔ اوہ قوم مدین، ویسے عام اردو دے وچ پڑھن لئی اسی مدین وی پڑھ لئی دا، لیکن اصل لفظ جیہڑا، اکھر جیہڑا، اوہ مدین وا۔ مدین شہر دے وچ جیہڑی قوم آباد سی، اوتھے اوہناں لئی اوہ اللہ تعالیٰ دی طرفوں پیغمبر سن، رسول سن۔ اوہناں دے کول ایہہ لاٹھی سی۔ حضرت موسیٰ علیہ السلام مصر دے وچوں ہجرت کر کے مدین پہنچے۔ اوتھے حضرت ایوب علیہ السلام نے اپنی بڑی لاڈلی چہیتی بیٹی حضرت بی بی صفورہ دا نکاح حضرت موسیٰ علیہ السلام دے نال کر دتا۔ حضرت موسیٰ علیہ السلام 10 سال تک اوہناں دی خدمت دے وچ رہے، حضرت ایوب علیہ السلام دی خدمت دے وچ رہے تے اوہناں دیاں بکریاں چاردے رہے۔ 10 سال دے عرصے توں بعد واپس مصر ہجرت کیتی تے مقام طویٰ، تے پہنچے تے اوتھے اللہ پاک آپ دے نال ہم کلام ہوئے تے فرمایا کہ اے موسیٰ، تیرے سجے ہتھ دے وچ کی اے؟ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کیتی، یا اللہ، مطلب جیہڑی آواز سنی اوہدے جواب دے وچ آکھیا کہ میرے سجے ہتھ دے وچ میرا عصا اے، لاٹھی اے، جیہدے نال میں ٹیک لا کے کھڑا ہو جانا، اپنیاں بکریاں لئی درختاں دے پتے جھاڑ لینا تے ایہدے توں میں ہور دوسرے کم کر لینا۔ اوہ دوسرے کماں نوں فیر اگے مفسراں نے لکھیا کہ جدوں حضرت موسیٰ علیہ السلام نوں سائے دی لوڑ پیندی سی، چھاں دی لوڑ پیندی سی تے اوس لاٹھی نوں زمین تے گڈ لیندے سی، اوہ سایہ دار درخت بن جاندی سی۔ جدوں لوڑ پیندی سی رات دے وچ چانن دی، اوہ جیہڑیاں اوہدیاں دو شاخاں سن، اوہ روشن ہو جاندیاں سن۔ فیر جدوں آپ نوں کھوہ دے وچوں پانی کڈھن دے لئی رسی دی لوڑ پیندی سی تے اوہو ای عصا آپ دا رسی بن جاندا سی۔ درختاں دیاں جھاڑیاں اتوں پتے جھاڑن لئی استعمال ہوندا سی۔ اوس توں بعد جدوں آپ نوں کوئی پھل کھان دی حاجت ہوندی سی، خواہش ہوندی سی، آپ اوس نوں زمین تے گڈدے سی تے اوہدے وچوں اوس موسم دے حساب نال پھل لگنے شروع ہو جاندے سی تے اوہ پھل اتار کے آپ کھاندے سی۔ اس طرح دیاں ہور وی روایتاں ہے۔ بہرحال، قرآن پاک دے وچ اللہ پاک نے اس عصے دے بارے چ تن واقعات بیان کیتے آ، قصے بیان کیتے آ۔ پہلا قصہ ایہہ ہے کہ فرعون جیہڑا اپنے آپ نوں خدا کہلواوندا سی، خدائی دا دعویدار سی، بادشاہ سی مصر دے وچ، بڑا ظالم سی۔ بنی اسرائیل جیہڑی حضرت موسیٰ علیہ السلام دی قوم سی، اوہدے تے بڑے اوہ ظلم کردا سی۔ اوہنوں حضرت موسیٰ علیہ السلام سدھے راہ دی دعوت دیندے رہے، پر اوہ نہ منیا۔ میلہ لگدا ہوندا سی اک، جیہدے وچ اوہ آپ وی جاندا سی میلہ ویکھن لئی۔ فرعون بیٹھا تخت تے، میلہ لگا پیا۔ اوتھے پورے مصر دے وچوں جادوگر اکٹھے ہوندے سن۔ اوہ جادوگر فرعون دی عزت دیاں قسماں کھانیاں، خدائی دیاں قسماں کھانیاں تے اوہناں نے اپنیاں اپنیاں رسیاں میدان دے وچ سٹنیاں تے اوہ سپ بن جانے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دا ناں لے کے اپنی لاٹھی اوتھے میدان دے وچ سٹی، جیہڑی کہ وڈا سارا اژدہا بن گئی اور اوہنے اوہ سارے سپ کھا لئے۔ تمام جادوگر جیہڑے آ، اوہ اوتھے پکار اٹھے کہ اساں موسیٰ اور ہارون دے رب تے ایمان لیائے۔ لیکن اوہ فرعون جیہڑا سی، اوہ نہ منیا۔ فیر دوسرا واقعہ جیہڑا بیان کیتا گیا، اوہ ایہہ بیان کیتا گیا کہ جدوں فرعون دے ظلم حد توں ودھ گئے، تے اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نوں حکم دتا کہ اپنی قوم دے نال راتوں رات تساں مصر توں ملک شام ول نوں ہجرت کر جاؤ۔ آپ نے اپنی قوم نوں تیار کیتا، 6 لکھ بنی اسرائیل دے نال آپ مصر دے وچوں شام ول نوں ٹر پئے۔ جیویں سورج چڑھیا، پتہ لگا کہ بنی اسرائیل جیہڑی قوم آ حضرت موسیٰ علیہ السلام دی، اوہ تے مصر چھڈ کے ایتھوں چلی گئی ہے۔ فرعون تک خبر پہنچی، فرعون نے اپنی فوج اکٹھی کیتی تے حضرت موسیٰ علیہ السلام دا پچھا کرن لئی ٹر پیا۔ جا دریا دے کنارے نیڑے لگا۔ جدوں حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے ویکھیا کہ پچھے تے فرعون دیاں فوجاں چڑھیاں ہوندیاں، اوہ گھبرا گئے، دل چھڈ گئے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم نوں تسلی دتی، اپنی اوہی لاٹھی اللہ دا ناں لے کے دریا تے ماری، دریا دا پانی دو حصیاں چ تقسیم ہو گیا اور آپ دی قوم اس رستے دے وچوں دی دریا توں پار نکل گئی۔ ہن فرعون اپنی فوج دے نال پچھے چڑھیا ہوندا، اوہنے کہیا، ویکھو میں رستہ کھول دتا۔ اوہ اس طرح ای دریا دے وچ جا وڑیا۔ جدوں درمیان چ پہنچیا، ادھ وچالے چ، حضرت موسیٰ علیہ السلام نے لاٹھی ماری تے اوہ پانی آپس دے وچ مل گیا۔ فرعون اپنے پورے لشکر فوج سمیت تباہ و برباد ہو گیا۔ دریا نے اوہدی لاش کڈھ کے باہر سٹ دتی۔ اج وی مصر دے وچ اوہنوں محفوظ کیتا گیا عبرت لئی۔ اللہ تعالیٰ نے دنیا نوں وکھایا کہ ظالم دا کی انجام اے۔ اس طرح ای تیسرا جیہڑا واقعہ اوہ ایہہ ہے کہ جدوں شام ول نوں آپ نے ہجرت کیتی نا، تے اس ٹائم ملک شام دے وچ اک عمالقہ نامی قوم سی، جیہڑے بڑے سخت قسم دے کافر سن۔ جسامت دے وچ وی بڑی اوہناں دی وڈی جسامت سی۔ ہن فرعون توں بچ کے جدوں شام دے وچ پہنچے تے اللہ پاک نے جہاد دا حکم دتا کہ اے موسیٰ، اپنی قوم دے نال رل کے تے اس عمالقہ قوم دے نال جنگ کرو۔ آپ نے قوم نوں جنگ دی دعوت دتی۔ اوہناں جدوں اوہناں دیاں جسامت ول نوں ویکھیا نا، تے اوہناں کہیا، نہیں جی، ہتھ پیر چھڈ گئے۔ اوہناں کہیا، جی ایہہ موسیٰ تے موسیٰ دا رب جانے، اساں تے ایہناں نال مقابلہ نہیں کر سکدے۔ ایہدی سزا فیر اللہ تعالیٰ نے ایہہ دتی کہ اک بڑا وڈا لما چوڑا ویرانہ، جیہنوں میدان تیہہ کہیا جاندا ہے، اوہدے وچ حضرت موسیٰ علیہ السلام دی قوم 40 سال تک بھلی رہی، اوہدے چوں باہر نہ نکل سکی۔ 40 سال دا عرصہ اوہدے وچ ہی گھمدے پھردے رہے، پر اوہدے چوں باہر نہ نکل سکے۔ اوتھے ہن جو کجھ نال لیائے سی، اوہ کھان پین تے مک گیا۔ فیر حضرت موسیٰ علیہ السلام دے اگے جا ڈگے، اے موسیٰ، اپنے رب دے اگے توبہ استغفار کرو، ہن تے اساں بھکھوں مردے ہاں۔ حضرت موسیٰ علیہ السلام نے ترس کھادا اپنی قوم تے، تے اللہ تعالیٰ دے اگے فریاد کیتی۔ اللہ پاک نے آپ دی فریاد منظور کیتی تے اسماناں توں من و سلویٰ، من کہندے آ شہد ورگا کوئی شیرہ لا لو، مٹھا لا لو، تے سلویٰ بٹیرے بھجے ہوئے، ایہہ اسمان توں آؤندے سی بنی اسرائیل لئی۔ اوہناں نے اوہ کھا لینے۔ ہن کنے کو دن ایہہ کھاندے، پانی دی تریہہ وی لگی۔ فیر دوڑے، جا موسیٰ علیہ السلام دے قدمیں ڈگے، عرض کیتی، یا موسیٰ، ہن پانی دا کوئی حیلہ کرو۔ حضرت موسیٰ علیہ السلام نے دعا کیتی، اللہ پاک دی طرفوں حکم آیا ہے، موسیٰ، اپنی ایہہ لاٹھی اس پتھر تے مارو۔ آپ نے اپنی لاٹھی اس پتھر تے ماری تے اللہ پاک نے اوہدے وچوں چشمے جاری کیتے پانی دے، جنہاں توں موسیٰ علیہ السلام دی قوم 40 سال پانی پیندی رہی۔ 40 سال توں بعد جا کے اوہناں دی توبہ قبول ہوئی تے اوہ اس میدان چوں باہر آئے۔ ایہہ تن ایہو جیہے بڑی شان والے، بڑی عظمت والے واقعے آ حضرت موسیٰ علیہ السلام دی لاٹھی دے، جنہاں نوں اللہ پاک نے قرآن دے وچ بیان کیتا۔ اللہ تعالیٰ سانوں قرآن پاک دی جیہڑیاں تعلیم وا، جیہڑیاں تعلیمات وا، اوہناں نوں سن کے اوہناں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ ہر حال دے وچ اپنا حکم منن والا بنائے، نہ کہ حکم توں بھجن والا۔ اللہ تعالیٰ تہاڈا حامی و ناصر ہووے۔